جی، دو دوہڑے تے دو شعر حاضر خدمت ہے۔ صرف گزارش ہے کہ کمنٹ اوہ بندہ کیتا کرے جیہڑا بندہ دوہڑے دے فن نوں جاندا ہے، بنتر نوں جاندا ہے، اور اس دی دوہڑے دا جیہڑا خاص اک وصف ہے کہ چارے مصرعے ہکے گروپ وچ ہوون، ہکے موضوع نوں لے کے آون۔ جیہڑا بندہ سارا کجھ جاندا ہے، اوہ کمنٹ کر سکدا ہے۔ مہربانی کیتی کرو جناب۔ ساڈے اج دے دونوں بڑے خوبصورت شاعر ہکے علاقے دے، رستم جایا صاحب اور طلال ڈار، دوناں دے دوہڑے میں پڑھدا پیا۔ جیہڑا تہانوں چنگا لگے، دس سکدے ہو کہ چنگا ہے۔ پہلے رستم جایا دا دوہڑا سنو کہ بت لا گھیر نال سائے عرصے توں حالات دی جگ پیا ویہداں، پیا ویہداں گردش ویلے دی، ساہ ہجر توں تنگ پیا ویہداں۔ رکھ سامنے رستم ماضی اپنا، سکھی نبھے ہوئے ڈنگ پیا ویہداں۔ بندے کجھ نہ ہو کے بہوں کجھ دسدن، اللہ پاک دے رنگ پیا ویہداں۔ طلال ڈار دا شعر مینوں بہت پسند ہے، سنو کہ میرے سارے دیس دا حاکم توں، تیرا بیلیا ڈار رعایا اے۔ میرا توں ہی توں کائنات دے وچ، تینوں سمجھیا کدن پرایا اے۔ قربان جناب دی توں لکھ واری، میتھے جتنا وی سرمایہ اے، تیری ذات تے خرچ کے انج لگدا اے جیویں اپنے آپ تے لایا اے۔ بہت شکریہ جی۔